واہ، واہ۔ اور دعا صائم نہ کیتی کہیں اج تائیں، امداد نمانی اکھ دی۔ واہ۔ خود غرضاں صورت کر چھوڑی برباد نمانی اکھ دی۔ واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ جی بہت شکریہ، بہت شکریہ۔ میرے واسطے کسے اعزاز توں گھٹ نہیں۔ میرے استاد محترم جناب مہر جعفر انجم جٹیانہ صاحب، استاد طیب صاحب داد دے رہے ہیں۔ دوہڑا بھائی جان، پوری توجہ چاہساں کہ پک ہو گئے کھریاں کھوٹیاں دے، سروں جیویں جیویں ڈھلیاں رتیں۔ میری عمر اڈیک اچ نبھ گئی اے، پچھاں کئی نہ ولیاں رتیں۔ واہ، واہ۔ اور بھائی جان، دشمن دے سنگ اچ واہ قسمت، ہس ہس کے رلیاں رتیں۔ ہن صائم سچینا پچھلے بارے، دیوے کون او بھلیاں رتیں۔ واہ، واہ۔ ہن صائم سچینا پچھلے بارے، دیوے کون او بھلیاں رتیں۔ واہ۔ بھائی عتیق اکبر صاحب، بھائی آصف نعمان صاحب۔ جی، جی۔ ایہہ یقیناً، اور میرا مشاعرہ پورا ہو گیا بھائی جان۔ مینوں میرے استاداں دا حکم ہے، میں پوری توجہ چاہنی ہے تہاڈے کولوں، توجہ کریسو، خصوصاً جیہڑے سخن شناس احباب ہن۔ ٹپا ویکھنا ہے جناب استاد محترم طیب صاحب، محترم مہر الطاف صاحب۔ کلیاں، آہا۔ کلیاں، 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 سوچاں تے بہار آونا ہے، سروں جدن جوانیاں ڈھلیاں۔ ہائے، ہائے، ہائے۔ سوچاں تے بہار آونا۔ آہا، آہا۔ جی، بہت شکریہ۔ بہار آونا۔ بہت شکریہ۔ جدن جوانیاں ڈھلیاں۔ بہت مہربانی۔ واہ، واہ۔ اک ہور ٹپا ہے بھائی جان۔ واہ۔ جی، بڑی محبت۔ اک ہور ٹپا ہے بھائی جان۔ گڈیاں، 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 گڈیاں۔ آہا۔ خصوصاً ایہہ ٹپا میں اپنے وڈے بھرا جناب عزت مآب بھائی ساجد محمود ساجد صاحب دی بارگاہ چ پیش کریساں، پوری توجہ۔ گڈیاں، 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 چڑیاں دا کے بنسی، راتیں ابھڑ بھاندیاں اڈیاں۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ بھائی، کیا بات ہے، کیا بات ہے بھائی، بھائی، کمال۔ گڈیاں، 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 چڑیاں دا کے بنسی، راتیں ابھڑ بھاندیاں اڈیاں۔